ماشاءاللہ میرے گاؤں کی خوبصورتی، گندم کی فصل کا خوبصورت نظارہ، گاؤں کی پرزیکیا اور خوبصورت دعوت، سہانجنا لہلہاتے کھیت، ہر طرف ہریالی ہی ہریالی، ماشاءاللہ ایک خوبصورت نظارہ امبے نے باغ دے، جیویں کہ بندے کو سردی لگتی ہے نا، تو امب دی فصل کو بھی انہیں دے پودے جڑے ہوندے انہیں کو بھی سمجھو ایویں سردی لگتی ہے، لہذا انہیں کو چونا کیتا گیا حفاظت واسطے تاکہ پالے دی وجہ تو انہیں کو کوئی نقصان نہ تھی وے، سکھاری چو گدا گیا کھجور دا ایک پودا چھوٹا ہا جڑا ہوں ماشاءاللہ جوان تھی چکے، بور گرمی ٹھڈا ٹھڈا پانی آدھے دھاون دا مزہ آدھے، ہر شے ماشاءاللہ خوبصورت، بالکل قدرتی حسن، ماشاءاللہ امبے دا باغ جڑا خیر نال ہوں بور چیسی انشاءاللہ گرمی چ ترو تازہ آم ہوندن پے، گاؤں دی پر تکلف اور مشہور سوغات گاؤں دا فریش ساگ، سامنے لگا ویا سفیدیں دا ذخیرہ اور گاؤں دا مدرسہ تے مسجد، ماشاءاللہ اے جڑے تو کو پودے نظر آندے پین اے سونف دے پودے ہیں، تے دیکھو خیر نال ایندے تے سونف لگن وی شروع ہیں، بالکل فریش، اے وصل تے مرچاں رادیاں پین، سامنے اتھاں گاجراں، گوگلوں، پالک، دھنیا وغیرہ، اے چیزاں رادیاں ہیں،